لو جی، منا نا بریانی پکائی گئی اے، چنے، قورمہ تے حلوہ پوڑیاں دے ناشتے۔ ایہہ استقبال واسطے جیہڑے لوک جا رہے نیں میاں نواز شریف دے استقبال واسطے، جو نون لیگ دے ورکرز نیں، اوہناں واسطے جگہ جگہ دیگاں، بریانیاں، چاول، قورمے، اوہ جناب تہانوں ایس ویڈیو چ خصوصی طور تے جلدی جلدی دکھائے جا رہے نیں تاکہ تسیں دیکھو کہ متنجن تے جناب جگہ جگہ تہانوں ہر شہر دے وچ میاں نواز شریف دے استقبال دے جیہڑے واسطے لوک آ رہے نیں، اوہناں واسطے کھابے تیار کیتے جا رہے نیں، کھانے تیار کیتے جا رہے نیں، پکوان، دیگاں جناب تسیں دیکھو بالکل تیار پئیاں نیں۔ تہانوں پتہ اے کہ میاں نواز شریف صاحب اک عرصے بعد جیہڑے نیں اوہ ایس وطن دے وچ آ رہے نیں، واپس آ رہے نیں اور بڑی اک ملک دے وچ ہلچل اے، سیاسی ہلچل اے۔ ایہہ سیاسی ہلچل ہن کس پاسے جاندی اے، لیکن ایس واسطے جیہڑا نا اک بڑا جوش و خروش پایا جا رہیا اے اوہناں لوکاں دے وچ جیہڑے نون لیگ دے ورکرز ہیگے نیں، ٹھیک اے نا۔ ایس ویلے نون لیگ دے ورکرز جیہڑے نیں پورے ملک دے وچ اوہ کافی متحرک ہو چکے نیں۔ اور ایہہ دیکھو تسیں، ایہہ ہے بھری جا کولے۔ لو جی، ایہہ بندی جے وی اصل بریانی۔ ایہہ اج نظارے ہون گے جیہڑے ہیگے نیں نواز شریف دے جیالے، ٹھیک اے نا۔ دیگاں چیک کرو۔ اچھا، ایہہ ہیگے نیں جناب قورمے دیاں، ایہہ ہیگی اے مٹھیاں چولاں دی دیگ، ٹھیک اے نا، کاجو نظر آؤندے پئے اتے۔ تے ایہہ ہیگی اگے جناب چھوٹے گوشت دی دیگ۔ ایہہ دیکھو تسیں، ایہہ چکن، ایہہ چکن ہیگا۔ ایہہ جناب جیہڑے اج استقبال واسطے لوک آئے سن گوجرانوالہ، وزیر آباد، گجرات، ایہہ جیہڑا یعنی کہ جی ٹی روڈ تے جیہڑا ایریاز آندے نیں، جیہڑے شہر آندے نیں، تے اوتھے دی جیہڑی مقامی قیادت اے، اوہناں نے جناب ایہہ ناشتے جیہڑے نیں اپنے اپنے شہر وچ، اپنے اپنے شہریاں لئی، اپنے اپنے ورکرز واسطے جیہڑا نا ایہہ دیکھو تسیں تیار کیتے نیں۔ اور ایس ویلے جناب پورا اک جیہڑے ہیگے نیں نون لیگی، اوہناں واسطے جشن دا سماں اے، کیونکہ اوہناں دا لیڈر آ رہیا اپنا، اک عرصے بعد آ رہیا۔ عمران خان دی حکومت دے وچ ایہہ باہر چلے گئے سن۔ لو جی، دال روٹی وی ہیگی جی بھنڈارا، کیا بات اے۔ دال تے خیر نئیں ہونی۔ اچھا، ایہہ دیکھو نا، تہانوں جیہڑے دسیا بریانی، بریانی جیہڑا نا میرا خیال اے ساڈے جیہڑے بھرا ہیگے نیں نون لیگ والے، اوہ زیادہ پسند کردے نیں، زیادہ شوق نال، ایس لئی بریانی دی تعداد زیادہ اے۔ قورمے، حلوہ پوڑیاں تھوڑیاں گھٹ نیں۔ ایہہ دیکھو نا، نان دے اتے رکھیا تے قورمہ، ایہہ نان تے قورمے والا وی کم ہیگا۔ ایہہ جناب اک شاہ زور ڈالا، ایہہ ٹر پیا، ٹر پیا اپنے اوہناں بھراواں واسطے، اوہناں ورکراں واسطے جیہڑے جناب سویرے سویرے آ گئے سن اپنا جی ٹی روڈ تے، تاکہ استقبال کریے مسلم لیگ نون دے جیہڑے قائد نیں نواز شریف۔ بھائی جو وی ہے، نواز شریف دے جیہڑے جیالے نیں اوہنوں بہت چاہندے نیں۔ جس طرح عمران خان دا طوطی بولدا اے، عمران خان دے لوکی اک دور سی کہ بہت چاہندے سن۔